السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صل علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ والذین آمنوا اشد حبا للہ ولو یری الذین ظلموا اذ یرون العذاب ان القوة للہ جميعا وان اللہ شدید العذاب۔ صدق اللہ۔ جیڑے بیٹھے سنگ لا بیٹھے
سارے جگ پل پلا بیٹھے چھری پیر محبتاں ساریاں تے سوہنے تو ہو فدا بیٹھے چھڈ کے حبس بلیت تے روم فارس کلی سونے تے بوئے تے پا بیٹھے یارا ہونا ہور کی لینا رب کولو جڑے لب حبیب خدا بیٹھے واجب الاحترام سامعین حضرات، اللہ تعالی دی بے بہا لاتعداد حمد و ثنا تو بعد درود السلام آقا دو جہاں سرور کون و مکان امام المسلمین شفیع المسلمین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے درود السلام دا نذرانہ عقیدت پیش کر لین تو بعد خالق کائنات مالک کائنات دی مقدس کلام قرآن پاک دے دوسرے سپارے سورۃ البقرہ دے وچوں ایک آیت مقدسہ میں اللہ دی توفیق دے نال تواڈے سامنے تلاوت کیتی ہے۔ اے دے اندر اللہ تعالی نے کچھ لوگوں کا ذکر بیان کر کے فرمایا، کئی لوگوں کی عادت رب نے بیان کیتی ہے کہ کچھ لوگ ایسے نے جڑے اللہ دیا خوبیاں کسے ہور دے اندر پا دیتے ہیں، حالانکہ اللہ دی ذات واحد ہے، وہ کلی ذات ہے، او دا کوئی ثانی نہیں، وہ مالک ہے، وہ خالق ہے، وہ رازق ہے، وہ دا باپ بیٹا نہیں، وہ آپ کسے دی اولاد نہیں، وہ دی کوئی اولاد نہیں، خالق کائنات کلہ یکتا واحد ہے، او دے تو علاوہ کوئی اور نہیں، اور او دی شان دا، او دے مقام دا، او دی بلندی دا کوئی مقابلہ اس کائنات کے اندر نہیں، کیونکہ اللہ واحد ہے، اللہ کل ہے۔ اللہ نے فرمایا میں رب کو منگیا کرو، میرے اگے دعاواں کریا کرو، میرے اگے التجاواں کریا کرو، لیکن کئی بندے ایسے نے جڑے جناب دعاواں بھی اللہ کو علاوہ غیر اللہ دے کولوں کرتے ہیں، کئی ایسے بندے نے جڑے اللہ کو علاوہ مشکل کشا بھی کسے ہور نو سمجھتے ہیں، کئی ایسے بندے نے جڑے اللہ کو علاوہ حاجت روا بھی غیر اللہ نو سمجھتے ہیں، لیکن مالک کائنات نے فرمایا لوگوں جیڑیاں خوبیاں اللہ دے اندر نے کسے انسان اندر نہیں پانیاں، میری مخلوق اندر نہیں پانیاں، جیڑیاں خوبیاں مالک کائنات دے اندر نے وہ کسے دے اندر نہیں پانیاں، پاوے انسان ہے، پاوے جن نے، پاوے فرشتے نے اللہ دے، کسے اندر اللہ دیا خوبیاں نہیں پانیاں، اللہ والے کمالات کسے ہور دے اندر نہیں سمجھنے۔ اللہ میں آیت اس واسطے پڑھی ہے، ایدہ مقصد ہے کل جیویں 13 رجب کا دن گزریا،
کئی لوگوں نے جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی ولادت کا دن منایا اور یہ اندر بڑیاں خوشیاں کیتیاں، لیکن اس آیت کی نسبت دے نال میں تواڈے سامنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک حدیث رکھنا چاہنا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نا حضرت علی رضی اللہ تعالی عنہ کو مخاطب کر کے فرمایا اے میرے علی، کئی بندے ایسے ہون گے جڑے تیری وجہ تو، تیرے نام لین دی وجہ تو جہنم اندر جان گے، کئی جنت دے اندر جان گے۔ حیران ہو کے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اللہ دے نبی جی او کیڑے لوگ نے؟ میں تے تہاڈا غلام ہاں، میں تے تہاڈا نوکر ہاں، میں تے تہاڈا صحابی ہاں، سونیا محبوبہ کیڑے بندے جڑے میرے نام دی وجہ تو لڑائی اندر پہ جان گے، فساد اندر چلے جان گے، اختلاف اندر چلے جان گے؟ تو ہر میرے نبی پاک علیہ السلام نے فرمایا اے علی، کچھ بندے ایسے ہون گے جڑے تیرے نال اتنی محبت کرن گے، اتنا پیار کرن گے، اتنی عقیدت رکھن گے کہ وہ جناب تیرے والے کام کرن گے، نمازاں پڑھن گے، قرآن بھی پڑھن گے، زکات بھی دین گے، حج بھی کرن گے، سجدے بھی کرن گے، اللہ کو الہ بھی سمجھن گے۔ وہ تے لوگ تیری محبت دی اندر آ کے جنت دی اندر جان گے، لیکن کچھ لوگ ایسے جڑے جناب تیرے پیار اندر، تیری محبت اندر آ کے تینوں الہ بنا لین گے، تینوں مشکل کشا کہن گے، تینوں حاجت روا کہن گے، تیرے اندر اللہ دیا خوبیاں پا دین گے۔ اللہ اللہ، وہ لوگ دنیا دی اندر بھی ناکام نے، آخرت دی اندر ناکام نے، کیونکہ جیڑا مقام اللہ نے حضرت علی المرتضیٰ کو دیتا ہے وہ دے ورگا مقابلہ کسے دا نہیں۔ وہ دے تو اگر اسی اگے بڑھیں گے، وہ دے تو اگے جاواں گے، تو میرے بھائی پھر نبی پاک علیہ السلام کا فرمان ہے، آقا نے فرمایا بڑے بد نصیب لوگ نے جڑے اللہ دیا خوبیاں کسی اندر پا دیندے نے۔ میرے بھائی اللہ کلا ہے، اللہ کے مقابلے دی اندر کسی نبی نو بھی نہیں لے آنا چاہیے، اللہ کے مقابلے دی اندر کسی صحابی نو نہیں لے آنا چاہیے، اللہ کے مقابلے دی اندر کسی بھی جناب ولی نو نہیں لے آنا چاہیے، بلکہ قرآن پاک نو اگر اٹھا کے دیکھیے نا، قرآن پاک نے بڑے پیارے انداز کے نال اعلان فرمایا، رب نے دونوں گروہاں کا ذکر بیان کر دیا اپنے قرآن اندر اعلان فرمایا لوگو، عیسائی نبی پاک علیہ السلام کا فرمان ہے کہ عیسائی حضرت عیسیٰ علیہ السلام کو ماننے والے، جناب یہودی حضرت عزیر علیہ السلام کو ماننے والے، لیکن اللہ نے قرآن اندر آکھیا فرمایا انہاں دونوں قوماں دا بیڑا غرق ہو گیا، یہ دونوں قوماں جہنم کے اندر جان والیاں بن گئیاں، انہاں نے اپنے آپ کو جہنمی بنا لیا۔ کیوں بنا لیا؟ اور ذرا قرآن سننا، اللہ کے قرآن نے بڑے پیارے انداز کے نال اعلان فرمایا، اللہ پاک دا قرآن بولیا فرمایا وقالت الیہود عزیر ابن اللہ پاک نے فرمایا لوگوں یہودیاں دا بیڑا غرق ہو گیا، یہودیاں نے اپنی آخرت خراب کر لئی، انہوں لوگوں نے اپنی آخرت برباد کر لئی۔ وجہ کی ہے؟ وقالت الیہود عزیر ابن اللہ، لوگوں نے اللہ کے مقابلے اندر اپنے نبی نو لے آندا، حضرت عزیر علیہ السلام کو لے آئے نے، انہاں کیا عزیر اللہ کا بیٹا
بیٹا ہے جڑا اللہ دا بیٹا ہے نا او دے اندر خوبیاں بھی اللہ دیاں ہویا کردیاں نے اور قرآن کہہ رہا ہے وقالت النصارى اللہ پاک فرماتے نے عیسائی لوگ جڑے نے انہاں لوگاں نے حضرت عیسیٰ علیہ السلام دیا عیسیٰ علیہ السلام دے اندر اللہ دیا خوبیاں پا چھڑیاں نے انہاں لوگاں نے عیسیٰ نبی نو اللہ دا بیٹا بنا لیا یہودیاں نے عزیر نبی نو اللہ دا بیٹا بنا لیا اللہ پاک دا قرآن بول کے کہہ رہا ہے اللہ پاک نے فرمایا یا ایوہ الناس اللہ پاک فرماتے نے وَمِنَ النَّاسِ اللہ نے لوگوں کا ذکر بیان کیتا ہے کچھ لوگ ایسے نے رب نے اپنے قرآن اندر فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ کچھ لوگ ایسے نے جڑے اللہ دیاں خوبیاں اللہ والے اندر پا دیندے نے کچھ لوگ ایسے نے نا جڑے الہ کسے ہور اللہ نو نہیں سمجھدے نے نال آندے نے نبی بھی مشکل کشا ہے اللہ بھی حاجت روا ہے ساڈے ولی بھی حاجت روا ہے اللہ دے نے لوگوں نام نہ انج نہ کریا کرو اللہ دیاں خوبیاں خیر اندر نہ پایا کرو رب والیاں خوبیاں غیر اندر نہ لے آیا کرو نا اللہ تعالی قرآن کہتا ہے والذین آمنوا اشد حبا للہ اللہ دے نے جڑے مومن بندے نے نا جڑے کلمہ پڑھن والے نے جڑے مسلمان بندے نے اللہ فرماتے نے اللہ دیاں خوبیاں کسے اندر نہیں پاندے عبادت اللہ دی کر دے نے نبی نو نبی سمجھ دے نے ولی نو ولی سمجھ دے نے نا نبی دا مقام اپنی جگہ ولی دا مقام اپنی جگہ علی دا مقام اپنی جگہ لیکن اللہ والے کی آندے نے لوگوں الہ صرف اللہ ہے حاجت روا صرف اللہ ہے مشکل کشا صرف اللہ ہے نہ کون لوگ کہہ رہے نے اللہ فرماندے نے اے اللہ والے دیاں خوبیاں اے رب والے دیاں خوبیاں میں آؤ ذرا اللہ پاک نے فرمایا لوگوں محبت کرنی ہے اللہ نال کریا کرو اللہ دیاں خوبیاں خیر اندر نہ پایا کرو عیسائیاں نے آکھیا عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے یہودی آکھیا عزیر علیہ السلام اللہ دے بیٹے نے لیکن کچھ مسلمان ایسے جتنا نے آکھیا لو جناب کہ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ وہ بھی جناب اللہ منگو مشکل کشا نے حاجت روا میں اگر دیکھیے جائے عقیدہ دیکھیا جائے علی دی جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی محبت دی اندر آگے لوگاں نے اپنے امام کا بیڑا غرق کر دیا اللہ کہندے نے لوگوں اللہ پاک نے نبی دے صحابہ دا مقام بیان فرمایا حضرت علی بھی انہاں صحابہ پر شامل نے نبی دے غلامان پر شامل نے نا اللہ واللہ ذرا غور کرنا کون صحابہ نے اللہ پاک نے فرمایا والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ فرماتے نے ان لوگوں میرے نبی دے صحابہ نے جڑے اللہ دے سامنے سجدہ کر دے نے رب دی عبادت کر دے نے رب دی بندگی کر دے نے اللہ پاک دے سامنے
نے اپنا سر چکا نے لیکن اسانے انہاں نوں مشکل کشا بنا لیا اللہ دے نے لوگوں میرے نبی دے صحابہ ہونے جڑے دنیا اندر بھی پھردے جنتی نے آخرت نو بھی جنت انہاں دے نام لا چھڈی ہے رب انہاں دی جنت دا اعلان کرتا پیا ہے دنیا دے اندر بھی کامیاب نے آخرت اندر بھی کامیاب نے کون کامیاب نے جڑے نبی دے غلام بن گئے جڑے نبی دے صحابہ بن گئے نا کون صحابہ نے اللہ والا گل بڑی پیاری کرتا کہندا ہے صحابہ دا شان سنائے اگلا جہان سنائے کون صحابہ نے جنہاں نوں اللہ نے فرمایا میرے نبی جی جنت دے ٹکٹ انہاں نوں دے دیو نال اعلان کر کے کہہ دیو رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ فرماتے نے میں انہاں تے راضی ہاں اے میرے تے راضی نے اس واسطے کیا صحابہ دا شان سنائے اگلا جہان سنائے رب نے دنیا اندر فرمایا اب اے بھی جہان انہاں دا چنگا اگلا جہان بھی انہاں دا چنگا کیوں چنگا ہے گھر بار بار چھوڑے کنہاں نے نبی دے غلاماں نے نبی دے دیوانیاں نے گھر بار بار چھوڑے اللہ نے نکھار چھوڑے مدنی دے نال ٹورے کیسا ایمان ہونا ہے اگلا جہان سنائے صحابہ دا شان سنائے اگلا جہان سنائے کہ دا جہان سونا پڑ گیا صدیق سونا نال جاوے او لوگوں نبی دا غلام غلامی ہویا کردا ہے اعلامی جے ہو سکدا صدیق سونا نال جاوے سب کولو ڈنگ کھاوے پر سونے نو بھی ناچ داوے آقا تو قربان ہونا ہے اگلا جہان سنائے صحابہ دا شان سنائے اگلا جہان سنائے رب نے فرما دیتا ہے اے لوگوں دنیا اندر بھی جنتی آخرت اندر بھی جنتی اگلی گل سن دے جانا عمر بن خطاب آیا کفر تے روب چھایا حالانکہ ایڈے ایڈے نبی دے غلام نے انی فرما برداری کرنے والے انی تابعداری کرنے والے انی محبت دین دے نال کرنے والے فرمایا لوگو انہاں دی عظمت اپنی جگہ پر الہ نہیں جے ہو سکدے مشکل کشا نہیں جے ہو سکدے حضرت عمر ایسے صحابی نے جنہاں تے آیا اسلام اندر رونق آ گئیاں جنہاں تے آیا نا لوگ جناب جرت دے نال اسلامی کام کرن لگ گئے حضرت عمر اور صحابی نے عمر بن خطاب آیا کفر تے روب چھایا صحابہ نال ملایا کعبے دے وچ کھلونا ہے اگلا جہان سنائے صحابہ دا شان سنائے اگلا جہان سنائے کیویں بہتریاں بڑھ گئیاں اللہ واللہ عثمان ذوالنورین سونا جڑے جڑے نبی دے صحابی دا ذکر کرو نا بہتری نظر آئے گا برتر تے اعلیٰ نظر آئے گا عثمان ذوالنورین سونا ساڈے دل دا چین سونا عثمان ذوالنورین سونا ساڈے دل دا چین سونا اوہ جیا کوئی نہیں ہونا سخیاں میں نال ہونا ہے اگلا جہان سنائے صحابہ دا شان سنائے
اگلا جہان سونا ہے۔ اگلی گل سنتے جانا، میں اپنے مضمون والا حیدر کرار علی، جنہاں نو محبت جنہاں نو پیار ہے، جناب علی نو مشکل کشا نہیں کہندے، جناب علی نو حاجت روا نہیں کہندے، جناب علی دے اندر اللہ دیاں خوبیاں نہیں پاندے، بلکہ بات کہندے نے لوگوں حیدر کرار علی، نبی دا ہے یار علی، بڑا وفادار علی، ننگی تلوار علی، ننگی تلوار علی، جنتی مہمان ہونا ہے، اگلا جہان سونا ہے، صحابہ دشان سونا ہے، اگلا جہان سونا ہے۔ اللہ پاک نے فرمایا لوگوں آؤ ذرا قرآن سنتے جانا، وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ۔ اللہ فرماتے نے لوگوں اللہ والیاں خوبیاں کسی اندر نہ پایا کرو، نبی اندر نہ پایا کرو، ولی اندر نہ پایا کرو، علی اندر نہ پایا کرو۔ اللہ ہی مشکل کشا ہے، مشکل کشا کوئی اور نہیں جے۔ جناب علی بھی اللہ کے سامنے جھکنے والے، میرے نبی بھی اللہ کے سامنے جھکنے والے، اللہ کے ولی بھی اللہ کے سامنے جھکنے والے۔ اللہ پاک نے فرمایا مومن بندے کون نے، مسلمان کون نے، والذین آمنوا اشد حبا للہ۔ اللہ فرماتے ہیں لوگوں مومن بندے اللہ کی خوبیاں کسی اندر نہیں جے پاتے۔ اللہ واللہ اور میں ذرا دس کا جاواں حضرت علی کا مقام بہت زیادہ، بلندیاں بہت زیادہ۔ میرے نبی نے فرمایا لوگوں علی نال پیار کریا کرو، کہ نال محبت کریا کرو نا۔ اللہ واللہ اور ایک منظر ایسا آیا، ایک جناب موقع بڑا پیارا آیا، میرے نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے اے علی، نبی پاک نے حضرت علی نو اپنے کول بلایا، اپنے کول بلایا اور جناب بلا کے آقا فرماندے نے علی فلانی جگہ تے چلے جا، اوتھے کی ہے جی، اوتھے لوگ نا بتاں دی پوجا کردے نے، ایک بت لوگاں نے بہت بڑا بنایا تے او دی لوگ نا منتا کردے نے، تے جناب لوگ او دے بارے انہوں الہ کہندے نے، او دے سامنے سر جھکاندے نے۔ پوری کائنات دے اندر رب دی دھرتی دے اندر جتنے بھی نبی آئے نے نا، انہوں نے سب تو زیادہ مخالفت کیتی ہے تے بتاں دی پوجا نہیں کیتی ہے، کہ بتاں دے اگے سر نہیں جھکانا، انہاں نوں الہ نہیں سمجھنا، اللہ والیاں خوبیاں انہاں دے اندر نہیں پانیاں۔ ہر نبی دا پیغام یہ ہے، جتنے بھی نبی آئے دیکھ لو، لیکن جب میرے تیرے آقا علیہ السلام آئے، میرے محبوب کا پیغمبر آئے، انہوں نے بہت زیادہ انتہائی کر دیتی۔ میرے نبی نے فرمایا لوگوں اللہ دیا خوبیاں بلکہ جڑے بت نو لوگ الہ سمجھ دے سکنا ہے، میرے نبی نے فرمایا بت توڑ دے وہ اللہ اللہ خوبیاں اللہ دیا نہ پایا کرو۔ میرے نبی نے جناب علی نو بلایا، علی المرتضی رضی اللہ تعالیٰ نے فرمایا، آقا فرماتے نے علی فلاں جگہ تے چلا جا، لوگاں نے اٹھے ایک بت بنایا ہے، اللہ کے مقابلے اندر بت کو پوج دے نے، بت دی عبادت کر دے نے، اٹھے
سامنے اپنا سر جھکا دینے نا جا اس طرح کر انہوں توڑ کے آنا بت دا جناب سٹیا ناس کر کے آنا حضرت علی گئے کس واسطے گئے کہ لوگ بت نو الہ سمجھ دینے پر اج دا مسلمان اج دا جناب کلمہ پڑھنے والا حضرت علی نو مشکل کشا بنائی بیٹھے انہاں دی پرست شروع کر دیتی اللہ والیاں خوبیاں اندر پا چھڑیاں اللہ فرماندے نے نانا لوگو میرے علی دا کردار دے دیکھو نا علی نال محبت کرنے والے ہو علی دا جناب کردار دیکھو نا ایک بت پوجن واسطے بت پوجن والے آنو میرے علی کے میں جناب انہاں دا مقابلہ کر دینے میرے نبی دے صحابی حضرت علی نے اپنے 2 یا 3 یا 4 صحابہ نال لینے چل پہندے نے دیکھیا لوگ بت دے سامنے جھک دینے حضرت علی نے اس بت نو توڑیا جا کے اپنے ہتھاں نال توڑیا اللہ اللہ جدوں بتاں نو توڑیا الہاں نو توڑیا نا انہاں دے الہاں دا جناب جدوں ناس کر دتا نا حضرت علی رضی اللہ تعالی عنہ کھڑے نے نا کھڑے ہو کے نا جدوں بت نو توڑیا بت نو توڑ کے نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اللہ تیرا شکر ہے تیرا شریک میں اس کائنات دے کوئی رہن دینا حضرت علی کہہ رہے ہیں تے اسی انہاں نوں اللہ دا شریک بنائی جاندے انہاں نوں جناب الہ بنائی جاندے انہاں دے اگے حاجتاں مشکل کشا ساڈا ایمان بڑا کمزور ہے یقین کرو سانو مفتے چ لب گیا نا وہ لوگ دیکھو جنہاں نے مقابلہ شرک دا کیتا اس سے گل دا مقابلہ کیتا کہ اللہ والیاں خوبیاں کسی ہور اندر پانیاں نہیں پانیاں اسی پائی جانے سانو فکر ہی کوئی اللہ اکبر نبی پاک علیہ السلام نے فرمایا علی وہ بت نو توڑ کے آؤ حضرت علی نے بت توڑ کے آکھیا یا اللہ تیرا شکر ہے تیرے مقابلے اندر میں اس کائنات تے کوئی شریک نہیں رہن دینا حضرت علی دا ایمان تے اسی کام انہاں دے الٹ کری جانے من دے حضرت علی نو نعرے مولا علی دے مارنے ہیں لیکن شرک اسی پورا کری جانے گناہ اندر پورے مبتلا ہو جانے ہیں نماز دا سانو فکر نہیں حالانکہ کسی بھی بندے پاویں تھوڑا جا کوئی مسلمان ہے نا ذرا جنہ بھی جنہوں دین اسلام دا پتہ ہی نہیں انہوں پوچھ کے دیکھو نا کہ حضرت علی نے کدی نماز چھٹی سی کہنے کہ نہیں یہ بھلا ہو سکتا ہے کہ حضرت علی نماز چھڑ دے تے منن والے کدی پڑھی نہیں منن والے نماز دے لاگے نہیں جاندے نعرے اسی بڑے مارنے دعوے اسی بڑے کرنے ہیں محبت کا جناب اظہار بڑا کرنے ہیں لیکن کئی منظر ایسے بھی آئے امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے غلام ایسے نے حضرت علی سمیت ایسے غلام نے جنہاں نے بتانو توڑیا اللہ دے مقابلے اندر شریکانو توڑیا انہاں نے اپنی جاناں دیاں پرواہ نہیں کیتیاں اپنے مال دی پرواہ نہیں کیتی اپنے جناب برادری رشتہ داراں دیاں پرواہ نہیں کیتیاں بلکہ اللہ دا قرآن بولیا فرمایا لا تجدو قوم يؤمنون بالله واليوم الآخر يوادون من هاد الله اللہ پاک فرماندے نے میرے کچھ ایسے بھی بندے نے کوئی ایسے بھی مسلمان نے جڑے کی کردے نے اپنی رشتہ داری ول نہیں دیکھ لے پیار اللہ تے رسول نال کردے نے برادری ول نہیں دیکھ لے پیار اللہ تے رسول نال کردے نے کیویں کردے نے برادری دیاں رسماں ول نہیں دیکھ لے فلانا مینوں کی کہے گا نہیں دیکھ لے بلکہ جناب کردے کی نے اللہ نال پیار کردے نے اللہ نال محبت کردے نے اللہ صحابہ نے بھی یہ ہوئی کم کر کے دکھایا کون سے
صحابہ نے میں انہوں کے بارے کہنا چاہنا جنہوں اللہ نے دنیا اندر جنت دے سرٹیفکیٹ دیتے نے کون صحابہ نے انہوں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے کمال دے رتبے کیویں مل گئے اللہ نے فرمایا اللہ فرماتے نے والذین معه اشداء علی الکفار اللہ نے پہلا کمال نام دیتا لوگوں دا روب کافران تے بڑا ہویا کردا ہے اللہ فرماندے نے اے کمال مل گیا میں مختصر دستا جاواں انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے کیویں رتبے ملے نے حبشی نو ویکھ لو ذرا نیچے ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نیچے ڈولیا ابروں تے لیٹ کے بھی ہولی نیچے بولیا کیویں سانو حوصلے دلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے سفراں دے وچ جن کندیاں چایا سی نبی دے جڑے بھی غلام بن دیکھو نبی دے جڑے بھی نوکر ور دیکھو تانوں بہتر دیا نہ نظر آئے گا لیکن ایک دا میں ذکر کرنا چاہنا سفراں دے وچ جن کندے آتے چایا سی سب پاویں ڈنگ مارے یار نہ جگایا سی سب پاویں ڈنگ مارے پر یار نہ جگایا سی اج بھی آقا جی دے نال ستے نے تانوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اور اگلی گل سن دے جانا آقا دے اشاریاں تے قربان ہو گئے یار ایک کوری کہہ چھڑو آقا دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں تے انہاں لئی اعلان ہو گئے اللہ پاک نے فرمایا اللہ دے نے اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون اللہ دے نے لوگ میرے بندے نے میری جماعت میں انہاں تے راضی ہاں جڑا میرا گروپ ہے میری جماعت نال میں راضی ہو کے نام جنت دے رہا او یار میں عمل کرانا پتہ نہیں اللہ کرے جنت مل جائے لیکن سانو پتہ نہیں جنت ملنی ہے یا نہیں ملنی تسی عمل کر دے ہو پتہ نہیں جنت ملنی ہے یا نہیں ملنی لیکن صحابہ
نے اللہ نے دنیا اندر ہی جنت سرٹیفکیٹ دے چھڈے دنیا اندر ہی فرمایا لوگوں اے میری جماعت جنت اندر جان گے کیوں جنت دے اندر جان گے آقا دے اشارے تو قربان ہو گئے جنت اندر جان دی وجہ ہے آقا دے اشارے تو قربان ہو گئے جنت آندے اونا لئی اعلان ہو گئے جنت آندے اونا لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے وار دیتے نے تائیے رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ پاک نے انہاں نے فرمایا لوگوں یہ جنت دے وارث بن گئے کیوں بن گئے انہاں نے محبت کی تھی اللہ دے نال اللہ دے رسول نال محبت کی تھی اللہ واللہ انہاں لوگاں دے سی نقشے قدم تے چلیے تے پھر ساڈی بھی دنیا بہتر ساڈی آخرت بہتر ہو جائے گی مینوں اج آڈر ہویا ہے کہ ٹائم دی پابندی کریا جے وقت دا خیال رکھیا جے تسی بھاویں نہ رکھو خیر ہے میں انشاءاللہ تواڈے حکم تے تابعدار ہاں تسی بھاویں مرضی نہ آؤ وکری گل ہے مولوی تے پھر پابندی ہوندا ہے نا انہوں تے چاہیے نا کہ ٹائم نہ مکانا تسی پاویں 5 منٹ پہلو آؤ اللہ عمل دی توفیق عطا فرمائے واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین